سواستے معصوم نے فرمایا جڑا غیران دے عیب غیران دیاں خامیاں سرے عام داریاں تے بے کے ڈیریاں تے بے کے گلیاں مارکیٹاں بازاراں چ بے کے جڑا غیران دے راز لوگاں دے سامنے افشا کرے فرمایا وہ تیار رہو وہ خالق تیرے عیب لوگاں دے سامنے ظاہر کرے سی اگر جانے جو تیرے نقائص تے پردہ پیا رہے کون معصوم ہے خطا کار آئیں پتلے گناہ دے او نافرمانیاں کر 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 کے اس واسطے معصوم نے فرمایا قدا تنہائیاں چ بہ کے اپنے گریبان جھانکیا کر وطن پتہ لگ سی ستار العیوب کیویں تیرے عیباں تے پردے پا کے تینوں عزت دار بنائے جڑے گناہ تیں کیتے اولاد ویکھیا حیا نہ کریا جڑے گناہ تیں ویکھیتے سجن ویکھنیا سلام نہ کرنیا تیریاں تنہائیاں دا لوگاں نو پتہ لگدا سردار صاحب تے مخدوم صاحب تے چودھری صاحب کر کے سلام نہ ہوندے جویں خالق تیرے عیباں تے پردے پائن کہ مومن دے عیب تے گناہ دا پتہ لگی پردہ پا زبان دی لذت کان غیراں دے سامنے غریب دی عزت تار تار نہ کر